بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی میرے سجناں، ساتھیاں نوں، دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں تے بھیناں نوں۔ تے امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ تے ولاگ شروع کرن توں پہلاں نا اک ریکویسٹ ہے کہ ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو اپنے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے سانوں سجنو، ٹھیک ہے۔ تے اسیں آ گئے آں اپنے پیلیاں چ اج۔ تے جناب ایتھے وڈھے نیں پٹھے، تے پٹھے جیہڑے نیں اوہ ماشاءاللہ اسیں وڈھ لئے نیں۔ ایہہ بابے ہوراں نے ہیلپ کرائی ہے تے پٹھے جیہڑے نیں اوہ ساڈے ہو گئے نیں تے وڈھ لئے نیں۔ تے ہن پٹھے لگے آں چادر چ پان۔ تے پٹھیاں نوں ہن ضرورت ہے جی پانی دی بہت زیادہ، تے کیونکہ دھپ جیہڑی ہے نا اوہ ہن بڑی پین ڈئی دی ہے، گرمی یعنی کہ ہو گئی ہے سٹارٹ، موسم چینج ہو گیا ہے۔ تے ہن پانی لاواں کراں گے تے پٹھے ہونے نیں، نہیں تے پٹھے جیہڑے نیں اوہ ختم ہو جانے نیں۔ ایہہ ویکھیا زمین ہو گئی ہے خشک، ٹھیک ہے جی۔ تے حبس وی ہے، بارش ہوئی ہے لیکن تھوڑی ہوئی ہے، اونی بارش نہیں ہوئی، ہلکی ہلکی ہوئی ہے، اللہ تعالیٰ دی رحمت۔ تے ہن میرا خیال ہے کہ اج نا پٹھیاں اپنیاں نوں اسیں لا دئیے پانی، ٹھیک ہے جی۔ تے ہن چلائیے موٹر، تے پہلے پائپ وچھائیے، پائپ وچھا کے نا تے پانی ذرا جلدی لگ جائے گا، یعنی کہ ڈائریکٹ جیہڑا نا اوہ پانی پیلی چ آئے گا، نکال آندیاں ٹائم لگ جاندا آڑ رستے۔ لیکن ایہہ ہے کہ اسیں نا پائپ نال پانی لاواں گے، اوہدے نال ایہہ ہوئے گا کہ جلدی لگ جائے گا پانی۔ ٹھیک ہے دوستو، تے ہن جناب پائپ وچھائیے، پائپ اسیں لے کے آ گئے آں۔ پائپ لیاندا ہے تے پائپ ہن موٹر تے لے کے جانے آں تے اوتھے پائپ وچھا کے تے فیر موٹر انشاءاللہ چلانے آں تے پانی جیہڑا نا اوہ فیر جلدی لگ جائے گا انشاءاللہ۔ ایہہ ویکھیا مٹی ہو گئی ہے جی خشک، ٹھیک ہے۔ تے فیر ایہدی وجہ نال نا پٹھے جیہڑے نیں اوہ سک جانے نیں، اگوں لو نہیں ہونا سٹالے دا۔ تے ضروری ہے ایہنوں پانی دی اشد ضرورت ہے، پانی توں بغیر ہن پٹھے نہیں ہونے۔ ٹھیک ہے دوستو، تے ایہہ ہن ساڈا پائپ ہے، تے پائپ لے کے تے چلیے جناب موٹر تے۔ تے جناب پائپ وچھائیے تے جلدی جلدی موٹر چلائیے۔ ٹھیک ہے سجنو۔ لو بھئی دوستو، پائپ کڈھیے باہر توڑے چوں تے پائپ وچھائیے تے ویکھیے پائپ کتھوں تک جاندا ہے۔ تے جے اگے ہور ٹوٹا پان دی ضرورت پئی تے فیر اسیں اگے پینا جوڑ۔ ایہہ جی جوڑ لگے آں اسیں پان جی ایتھے پائپ، یعنی کہ جیہڑا پائپ نوں دوسرے پائپ نال ملان واسطے اسیں جوڑ لانا ہن پائپ دا۔ ایہہ جوڑ لا لینے آں نا ایتھے۔ ایہہ جی پائپ نوں جوڑ لانا ہے دوسرے پائپ نال۔ پائپ ہے وڈا، اوہ تن دا ہے، چار دا۔ ایہہ جیہڑا نا صحیح ہے سائیڈ۔ نہیں اوئے بابا، ایہہ کم نہیں چلنا، ایہہ ایہدے وچ ہی کرنا پینا۔ چلو بس ٹھیک ہے ہن۔ بنے دے نال کھڑنا اے، ایتھے بنے دے نال رکھو۔ لو جی سجنو، دوسرا جوڑ لانا پینا اے، کیونکہ ساڈا ٹرالا جیہڑا نا، اوہ پٹھے تھوڑے جیہے ہٹ گئے نیں تے پائپ the size اے چھوٹا، یعنی کہ جیہڑے پلاسٹک دا پائپ اے، اوہدے نال جوڑ نہیں لگنا ہن، کیونکہ اوہدا 4 انچ منہ اے۔ جوڑ لا کے تے پانی اسیں پہنچا جناب اگے سٹالے چ۔ لو وی دوستو، ایہہ پائپ جڑ گیا ساڈا موٹر دے نال، پائپ دے نال، تے جناب ایہہ ٹر گیا اگے سٹالے چ۔ ہن اسیں تاراں لاہیے، موٹر چلائیے۔ ایہہ موٹر اے ساڈی ماشاءاللہ، تے ہن چلائیے موٹر۔ ٹھیک اے جی، بسم اللہ دی برکت۔ پاؤ ایہدے وچ پانی چک کے۔ انج۔ ماشاءاللہ جی، پانی چک لیا تے ہن پانی آ جا رہیا جے جی ساڈا۔ ماشاءاللہ جی، ایہہ ہن جوڑ چیک کر لئیے اپنے کہ کتھوں کو لیک کردا اے۔ اک تے ایہہ لیک کر رہیا، ایتھے لاہنے آں، ایہنوں بند کرنے آں۔ ماشاءاللہ جی، پانی الحمدللہ چک لیا موٹر نے۔ ہن ایہہ ڈائریکٹ جا رہیا جی اپنا ساڈے سٹالے چ، پٹھیاں چ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، اوہ ویکھ لو جی۔ ایہہ پائپ تے لیک بڑا جی، ایہہ پائپ لگدا مینوں چینج کرنا پینا۔ ایتھوں جی نکا کرنا پینا سانوں کہی نال۔ ٹھیک اے دوستو۔ پانی ماشاءاللہ سٹالیاں نوں لگن لگ پیا جی، الحمدللہ۔ تے ہن جے اسیں پٹھے اونی دیر گھر چھڈ آئیے، موٹر جیہڑی اے چلن ڈئی اے، پانی اللہ دی مہربانی نال ہن لگ جانا۔ ٹھیک اے جی۔ دوستو، پٹھے شٹھے پا کے نا اسیں تے آ گئے آں اپنے پانی چ فیر، یعنی کہ پیلی چ جتھے اسیں پانی لایا دا سی موٹر نال، تے اوہ چیک کرنے آں پانی کنا کو پٹھیاں نوں لگ گیا۔ ٹھیک اے جی، تے فیر یعنی کہ ہن ٹائم we کافی ہو گیا تے چیک کریے اسیں تے کنا کو پانی لگا تے کنا کو رہ گیا۔ ٹھیک اے دوستو، تے پائپ یعنی کہ ایہہ سسٹم جیہڑا نا ایہہ بہت اچھا اے، پانی ضائع نہیں ہوندا تے اک جلدی یعنی کہ پانی لگ جاندا فصل نوں۔ بہترین طریقہ اے ایہہ جناب، پائپ استعمال کرو پلاسٹک دا تے ایہدے نال جناب پانی لاؤ پیلی نوں، جیہڑے ہٹ کے ہوئے پیلی، ذرا دور ہوئے موٹر توں، فیڈر توں، تے ایہہ اے کہ جلدی لگ جاندا جی پانی۔ ٹھیک اے جی، فائدے مند اے، نقصان نہیں ہوندا، ٹائم ضائع نہیں ہوندا۔ ہن اوتھے پیلی جا کے تے چیک کریے کہ پانی ساڈے پٹھیاں نوں کنا کو لگا۔ دوستو، ایہہ اسیں پنیری بیج چھڑی دی جے، ویکھ لو ٹائمو ٹائم جناب اسیں پنیری جیہڑی اے نا ماشاءاللہ، تے ایہہ ساڈی پنیری اے، یعنی کہ لاب جی، جھونا، جھونے دی لاب اے، ویکھ لو ماشاءاللہ، ایہہ اگن ڈئی دی جے۔ ٹھیک اے جی، تے ایہہ یعنی کہ اسیں اگیتری یعنی کہ بیج چھڑی اے تے ٹائمو ٹائم یعنی کہ بیج کے تے ایہہ یعنی کہ اگیترا جھونا لا چھڑنا ماشاءاللہ۔ مونجی چاول دی فصل جلدی لا دینی اے، جدوں نوں دوسری فصل لگنی اے نا جی، جیہڑی کہ ساون بھادروں لوک لاندے نیں مونجی، ٹھیک اے جی۔ اوہ جدوں لگنی اے، ایہہ ہو جانی اے تیار تے اسیں وڈھ کے تے فیر ماشاءاللہ اوس پیلی دے وچ ای فیر اسیں مونجی لا سکنے آں۔ تے اوہدی وجہ نال اسیں نا ایہہ مونجی اپنا چاول دی فصل جلدی لانی اے تے یعنی کہ دو فصلاں لئیاں جان گیاں تے ٹائمو ٹائم مونجی ہو جائے گی جی۔ تے اوہدی وجہ نال اسیں ایہہ لاب جیہڑی اے نا اپنی بیج چھڑی اے پنیری، ٹھیک اے سجنو۔ تے ہن اسیں چیک کریے پانی جیہڑا اسیں لا کے گئے ہاں کہ پانی کنا کو لگا جی اپنے پٹھیاں نوں۔ تے پانی ماشاءاللہ ویکھ لو جی، ایہہ کیارے نوں فل لگ گیا ماشاءاللہ۔ تے ایہدے چ وی پانی آ گیا، لیکن ایہہ اے کہ ہن پائپ جیہڑا نا ایہدے چ رکھاں گے کہ پانی ایہدے چ وی لگ جے۔ اوہنوں تے لگ گیا جے ماشاءاللہ، پورے کیارے نوں صحیح پانی لگ گیا، ویکھ لو ماشاءاللہ۔ تے پورے پریشر نال پانی آ رہیا ایتھے، تے پانی وی ماشاءاللہ پورا لگ گیا جے، ویکھ لو نظر آن ڈیا تے پٹھیاں نوں ماشاءاللہ۔ ہن پٹھے وی جیہڑے نیں نا ودھن گے، پھلن گے۔ تے ایہہ پٹھیاں نوں رہ گیا پانی۔ تے ایہہ اے کہ کل پٹھے وڈھ کے ایتھوں تے فیر ایہنوں ماشاءاللہ پائپ جیہڑا نا ایہدے چ رکھ کے تے موٹر چلا داں گے تے انشاءاللہ ایہنوں وی پانی لگ جائے گا۔ ٹھیک اے دوستو، مزید ایہدا اے کہ پانی جیہڑا ایہدے چ زیادہ اے، ایہدا کر دینے آں ایہدے چ نکا کہ اوہ پانی ایہدے چ وی، یعنی کہ ایکسٹرا پانی جیہڑا اے اوہ ایس کیارے چ ٹر جے۔ ٹھیک اے دوست، ایہہ جی کہی اے ماشاءاللہ، تے کہی نال کر دئیے ایہدے چ نکا کہ اوہدی وجہ نال نا پانی جیہڑا ایکسٹرا اے اوہ ایس پیلی چ آ جائے ایدھروں۔ ٹھیک اے جی۔ ٹھیک اے دوستو، اسیں کر دتا نکا وی۔ تے ہن جناب چلیے موٹر دے کول، اپنی کول۔ تے ایہہ ماشاءاللہ پٹھے ماشاءاللہ ساڈے جیہڑے ایہناں نوں سوہنے ہو گئے دے نیں، لو پورا اے۔ ایہہ کل توں یعنی کہ ایتھوں وڈھنے نیں پٹھے، پٹھے وڈھ کے تے فیر ایہدے چ پانی وی لا دیاں گے۔ ٹھیک اے سجنو، تے ایہہ اسیں ایتھے لایا سی پیاز، تے اوہ زیادہ تے ہو گیا ضائع، لیکن ایہہ اے کہ کچھ جیہڑے نیں نا پودے اوہ ماشاءاللہ ٹھیک نیں۔ دوستو، موٹر کر دتی اے ہن بند۔ ادھیاں نوں پٹھیاں نوں تقریباً لگ گیا پانی۔ موٹر اسیں چلائی سی لیٹ، تے ہن موٹر کر دینے آں بند، تے کل پٹھے شٹھے وڈھ کے تے فیر انشاءاللہ دوسرے کیاریاں چ رکھ دیاں گے پائپ، تے موٹر چلا داں گے تے پانی الحمدللہ لگ جائے گا جیہڑی سانوں ضرورت اے۔ ٹھیک اے دوستو، ہن کریے موٹر بند، کیونکہ شام the time ہو گیا اے، افطاری the time, تے ہن جلدی چلیے پنڈ، تے انشاءاللہ کل فیر انشاءاللہ پانی جیہڑا نا لا دیاں گے دوستو۔ تے ہن کریے موٹر بند۔ دوستو، تہانوں کرانے آں وزٹ ہن اپنے تھوم دا اسیں تے دھنیے دا تے پالک وکھائیے اپنی۔ ٹھیک اے جی، تے ایہہ ویکھو ماشاءاللہ جی، ایہہ پالک جے، ایہہ پالک دے پودے نیں تے ایہہ دھنیے دے پودے نیں ماشاءاللہ۔ ایہہ یعنی کہ جیہڑے وٹ ہن، پنجابی چ وٹ، بنا، اوہ بنے دے اتے دھنیا لایا دا۔ تے ایہہ تھوم اے ماشاءاللہ، لہسن جیہنوں کہندے نیں۔ تے سوہنا جی تھوم اے ماشاءاللہ، سوہنا لہسن اے۔ ایہہ جیہڑے پھل اتے پئے دے نیں نا جی، ایہہ دھنیے دے پھل پئے دے جے۔ دھنیا یعنی کہ ہن پکن تے آ گیا اے، ایہدے پھل کھڑ گئے نیں، ایہہ پھل لگے گا ایہنوں۔ فیر ایہنوں خشک کر کے نا، اوہ جیہڑا سکا دھنیا استعمال کردے نیں، اوہ فیر ایہہ خشک کر کے تے یعنی کہ سٹور کیتا جائے گا۔ فیر ایہنوں سارا سال تسیں استعمال کر سکدے ہو جی۔ ایہہ پالک ہے تے پالک وی پک گئی ہے جی دوستو۔ تے تھوم چیک کرو جی ساڈا، ماشاءاللہ سوہنا تھوم ہے۔ اودن ہوا چلی سی، نال بارش، رات نوں بارش تھوڑی سی لیکن ہوا بہت تیز سی تے اوہدی وجہ نال نا ایہہ لمے پے گیا تھا، کیونکہ پہلے لایا سی پانی، پانی لایا سی تے اوہدے منڈھ جیہڑے نیں نا اوہ ہو جاندے نیں نرم، یعنی کہ تھلوں مٹی جیہڑی اے اوہ نرم ہو گئی سی تے اوہدی وجہ نال فیر اوہ جدوں ہوا چلی اے تے پودے جیہڑے نیں نا اوہ تھوم دے اوہ لمے پے گئے نیں، لیٹ گئے نیں۔ ٹھیک اے دوستو، تے ایہہ ماشاءاللہ دھنیا لگا دا جی علیحدہ۔ ایہہ کھیلاں بنا کے نا تے دھنیا لا دتا دا اے۔ ایہہ میتھری اے ماشاءاللہ ساڈی، ٹھیک اے جی۔ ایہہ لو کنی خوبصورت اے یار۔ تے ماشاءاللہ پنڈ دیاں بہاراں جے تے اپنیاں فصلاں جے ماشاءاللہ۔ تے ہن چلیے دوستو پنڈ۔ تے اج دا ولاگ ایتھے ہی کرنے آں اینڈ۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آیا ہوئے گا۔ تے ایہہ ساڈی فارمر لائف تے پنڈ دی زندگی۔ تے دوستو، تے ہن چلیے پنڈ جا کے افطاری کریے ماشاءاللہ گھر جا کے۔ تے تسیں وی افطاری کرو، ٹھیک اے دوستو۔ تے روزے رکھو، نماز پڑھو، عبادت کرو اللہ تعالیٰ دی۔ ماہ رمضان جاندا پیا جے، بس چند دناں دا مہمان اے۔ تے ماشاءاللہ مہمان ماہ مبارک اے ساڈے کول، فیر سال بعد آنا اے، پتہ نہیں زندگی چ آنا اے دوبارہ، نہیں آنا۔ تے اس واسطے یار رج کے عبادت کرو، اللہ تعالیٰ نوں مناؤ، توبہ استغفار کرو، اپنے گناہواں دی توبہ کرو۔ تے ساڈے واسطے وی کرنی اے دعا، اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال، تے ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے۔ ٹھیک اے دوستو، تے ساڈے چینل نوں کرنا سبسکرائب، لائک کرنا، شیئر کرنا اپنے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے سانوں۔ ٹھیک اے دوستو، تے بیل آئیکن دے بٹن نوں دبانا اے، کیونکہ نیکسٹ ساڈی جدوں وی ویڈیو آئے، نویں ویڈیو، تے اوہ تہاڈے تک ضرور پہنچے تے ویڈیو مکمل دیکھنی اے۔ ٹھیک اے دوستو، تے اگلے ولاگ چ انشاءاللہ ہوئے گی ملاقات۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم جی۔